بادشاہ شکار کھیڈنے دریا دی کندھی تے جو آیا تو ڈٹھا جو ایک بزرگ مچھی دا شکار کھیڈتا بیٹھے۔ بادشاہ پوچھا بزرگا تیرا نام کیا ہے؟ ان جواب دیتا سہی میرا نام میاں ماہی ہے، حیاتی گزر گئی ہی دریا تے کندھی تے مچھا پکڑینا، گزر اوقات کرینا تے شہر ون بچینا۔ بادشاہ میاں ماہی کو بہ گیا تے آکھس میاں ماہیا حیاتی گزاری بیٹھے، کوئی ایجا حیاتی دا سچا سونا واقعہ سنا جیڑا اکھیں ڈٹھا کنے سنیا تے ہتھیں کیتا ہوئی۔ میاں ماہی آکھے سہی میں اپنی حیاتی دی گزری وہانی دا ایجا تو کو واقعہ سنے نا جیڑا اکھیں ڈٹھا ہتھیں کیتا کنے سنیا ہے۔ میاں ماہی آکھیا سہی میں کوئی 25 سال دا ہمی، ایک جاڑے میں کنڈا لائی بیٹھا ہم، جو اچانک ایک ڈیڈر ٹپدا آیا، میں کو آکھن لگا میاں ماہیا اللہ دا واسطہ ہی میں کو بچا گھن، جو ناگ جڑا میرا دوست ہے اج بخت تو چھتا تھی گئے میں کو کھانا چاہندے۔ میاں ماہی آدھے میں کو جلدی اپنے پٹکے وچ ڈیڈر کو لکا گیا، جے تیں ناگ ہی پیچھو آ گیا، میں کو آدھے میاں ماہیا ڈیڈر کتھا ہے؟ میاں ماہی آدھے میں کو جلدی نال مچھی پیش کرتے آکھیا جو تو ڈیڈر کو چھوڑ اپنی بخ مٹا۔ ناگ اپنی بخ مٹا گئی دی تو اوندا کوئی چیتا جاتے آیا تو آکھیا میاں ماہیا میں کو مچھی کھوا تے تیں بہت بڑا احسان کیتے، ساری دوستی بچا کے دی۔ ناگ ایک مرکڑا ڈتا تے آکھو جے میاں ماہیا حیاتی وچ میری کوئی لوڑ پے ونجی تیں مرکڑے کو بھا تے سیک چڈے میں تک کیا میری ساری قوم بھی تیرے پیراں چوسی۔ میاں ماہی نے ڈیڈر کو پٹکے چ کڈیا تے ڈیڈر آکھیا میاں ماہیا تیرا احسان میں ساری حیاتی نہ بھلساں۔ ڈیڈر ویندے ایک مچھ دا وال ڈتا تے آکھیا میاں ماہیا جے زندگی وچ میری کڈاں لوڑ پے ونجی تے میری مچھ دے وال کو سیک چلے میں میری ساری قوم بھی تیرے قدمیں چوسی۔ بس این نانگ تے ڈیڈر تک چلے گئے۔ ایویں تھوڑی جی دیر گزری جے دریا دے ابھے والے پاسے ڈیڈاں تک کیڈے تھاں ایک بہت بڑی صندوق دریا وچ لہدی آندی ہے۔ صندوق نیڑے آندی گئی، جڑے ویلے صندوق چھوٹے پانی وچ آئی تے میں اگاں ود کے صندوق کو کنارے تے گھن آیام۔ صندوق بہت وزنی ہے، وڈے اوکھے سوکھے دریا تو باہر کڈھم گھن آیام۔ صندوق کو جندرا لگا ہویا ہا، میں جلدی نال جندرا توڑا، صندوق دا کنڈا کھلینا تے ڈیڈاں تک کیڈے تھاں جو ایک ڈاڈھی سونی سنگری سمری سجی گاہنیاں گٹھیاں نال لڈی ایک سونی جئی نیگر ستی پئی اتے صندوق دے وچ ہیرے جواہرات وڈی تعداد میں موجود ہیں۔ اے دیکھتے میں حیران رہ گیام۔ او نیگر بولی میں کو جویں پکڑی اویں چپ کرتے دریا دی سیل وچ چھوڑ دے۔ میں کو آکھیا تو کون ہے تے دریا وچ تے کو کہیں لوڑ دتے؟ او آکھیا اے راز نہ پوچھ، پہلے تے میں کو ونجن دے، جے ونجن نہیں دیندا تے ول میرے نال وعدہ کر میں کو ساری عمر تھوڑے سے کوئی نہ۔ میاں ماہی آکھیا میں تیرے نال وعدہ کرے نا میں تیرے نال شادی کرے ساں تے کو ساری عمر کوئی نہ چھڑے ساں۔ میاں ماہی آکھیا میں اندے نال شادی چکیتی، شادی کے تھائی میرے تے بخت جاگ پے، میں نال جنگل زمین خرید چکیتی، اتھا ایک عالیشان محل بنا گدا، نوکر چاکر بھانے بھاگ، بخت دی کوئی دھر دھر نہ آئی۔ او آدن سائیں جڑا صحت سولی تھی پوے بخت وارا چڑے وے تے ول وارے نیارے تھی پوندن۔ شادی دے بعد میں اپنی زال کو جڑا نانگ نے مرکنا ڈتا ہا تے ڈیڈر نے جڑا وال ڈتا ہا گھر والی کو سارا واقعہ کر سنایا، مرکنا تے وال بھی کو سانب رکھن سانگے دے دیتے۔ اجا ساڈی شادی کو 2 مہینے گزرے ہن جو علاقے پھلاں والی گھراں وچ پھل پواون مالن آندی ہے، جڑے ویلے او مالن میاں ماہی دے گھر آئی تا اون دی زال کو ڈٹھوس دیکھتے بوی تھی گئی، پھل پوایوس تے ٹری گئی۔ کئی میلاں دے پنت تے اتھو دے علاقے دے بادشاہ دا ایک محل ہا، پھلاں والی بادشاہ دے گھر گئی تے بادشاہ کو آکھن لگی بادشاہ سلامت تواڈے نال والے ہمسائے میاں ماہی دے گھر ان دی زال ایڈی سونی شہزادی ہے جن دی حد کوئی نہیں، پری ہے پری۔ بادشاہ مالن دی گال سن تے چپ کر گیا، پر ان دے دل میں شوق پیدا تھی گیا جو کیویں ان دے حسن دی جھلک دیکھوں۔ بادشاہ اپنے خاص وزیر نال صلاح کیتی جویں ماہی کو سڈاؤ سنگت بنا تے کہیں ایجے مصیبت پھسیندے ہیں، ایک ایجے پاسے گھلینے ہیں جتھوں ول واپس نہ آ سکسی۔ بس میاں ماہی کو بادشاہ دی کچہری صدا پہ گیا، الیک سلیک تھی گئی۔ کچھ دنوں بعد میاں ماہی کو وزیراں مشیراں آکھیا جو میاں ماہیا بادشاہ کو تکلیف ہے ایک نسخہ بناونے جن دے واسطے کو کاف دے ملک چ بوہر دے پتراں دی لوڑ ہے، جے بوہر دے پاتر 1 مہینے دے اندر گھن آئے ٹھیک نہ تے کو گھانی وات لے دیتا ویسی۔ میاں ماہی مونجھا ماندا تھی کہ گھر آیا ازال پوچھا بھلا تھی وی خیر تہے۔ میاں ماہی آکھیا جو بادشاہ نے گل غیر گھات دیتے آدھے کو کاف دے ملک چ بوہر دے پاتر پاٹا نہ تے کو گھانی وات لے دیسا۔ میاں ماہی کو زال آدھی بھلا تھی وی نہ گھبرا، اٹھی گھوڑا کھول میں گھوڑے کو تھپوڑا مرنیاں، جڑے ویلے گھوڑا ہنک مارے تے ایویں سمجھے جو آدھی پند مک گئے اتے ول جڑے ویلے منزل تے پہنچے تے گھوڑا ول ہنک مرے سی تے سامنے بوہر دے درختوں سن۔ زال میاں ماہی کو آدھی جو تو بھجدے بوہر دے پاتر پٹے اتھا رکنا نہیں، جے تو رکیوں تو خطا چیسے، جے ویندر بوہر دے پاتر ہتھے نہ آونی تے ول آندر گھوڑا بھجا تے پٹے اتھے رکے نہ۔ میاں ماہی زال دا نصیحتاں بدھیندا
میاں مائی گھر والی دے نصیحتاں سندا ٹر روانہ تھیندے ویندے وگدے گھوڑا ہنک مرندے آدھی پند مک ویندے اتے ول کو کاف دے ملک پہنچدے گھوڑا ہنکدے سامنے بوہڑ دے وڈے وڈے درخت نظر آندے میاں مائی بھجدے پاتر پٹن دی کوشش کریندے پر پاتر ہتھے نہیں آندے میاں مائی ڈیدھے جو اتھا نہ بندہ ہے نہ بندے دی ذات ہے سچیندے جو میری ذال کیڑی کملی تے بھولی ہے جو آدھی آئی جو بھجدے پاتر پٹنے اتھا تے نہ کوئی بندہ ہے نہ بندے دی ذات ہے میاں مائی بوہڑ تلے تھرا کے گھوڑا کھڑا ڈیندے گھوڑے تے چڑھ کے بوہڑ دے پاتر پٹن دی کوشش کریندے بوہڑ دے پاتر کو مسے ہاتھ لیندے جو ابڑ گت کوئی بلا لاندی ہے جڑی میاں مائی کو گھوڑے سمیت چیندی ہے اتے وہ ایک محل وچ لہندی ہے اتھاں دیاں دا سردار تخت تے بیٹھا ہوندے او آدھے اتھاں دیکھتے او آدھے اتھاں تے نر چیڑے کو حکم کہنی تیری جرت کیویں تھی تو بوہڑ دا پاتر پٹیندا پیا ہونے میاں مائی آدھے سہی میں بھول پیاں دے آدھے اندی تے کو سزا بھگتنی پوسی میاں مائی آدھے کیا سزا ہے دے آدھے میری ایک دھی ہے جیڑی اکھوں اندھی ہتھوں لولی پیروں منڈی ہے تے کو اندے نال شادی کرنی پوسی میاں مائی آدھے ٹھیک ہے میرے کو پروان ہے بس میاں مائی دی شادی تھی ویندی ہے کنوار کو دیکھتے میاں مائی حیران تھیندے او تے ڈاڈی سونی حسین ہوندی ہے میاں مائی آدھے اپنی سوانی کو آدھے تیرا پیو آدھا ہا تو اکھوں اندھی لولی لنگڑی منڈی ہے پر تو تے بالکل صحیح ہے حسین ہے تو پری جواب ویندی ہے اندھی این گالوں آن جو اج تائیں کئی غیر محرم دے متھے نہیں لگی لولی این گالوں آن جو کاکھ بھی کڈاں چاک نہیں رکھیا لنگڑی این گالوں آن جو گھر تو باہر کڈاں قدم نہیں رکھیا میاں مائی زال دی گال سندے اڑا خوش تھیندے گھر دی پریشانی کو ہوندی ہے شادی کو ہفتہ گزر ویندے میاں مائی بڑا پریشان ہوندے ادے بھلا تھی وی میں اپنے گھر وینا اندی زال آدھی ہے جن تیڈا راہ میرا راہ اڑائیں جو جدی مرضی ہے گھن چول بس سہیں او پیو تو اجازت گھندی ہے میاں مائی دوجی زال کو نال لیندا اپنے گھر دو روانہ تھیندے جے ویلے گھر دے نیڑے آندے ٹھڈا سا کڈھیندے ادے او ہو جڑے کم گیا ہم او تے کم نہیں کیتا میں تے جڑا ہے بوہڑ دے پاتر گھنن گیا اندی زال آدھی ہے بھلا تھی وی بوہڑ والی کو نال گدی ویندے پتراں دی کیا لوڑ ہے جو بوڑھی او اپنی ایک انگل کو چیرا چ دیندی ہے جتھاں جتھاں قطرے ڈھاندن اتھاں اتھاں بوہڑ دے درخت بھراندن بس ہیں بادشاہ دے محل تائیں بوڑھی ہوندن بادشاہ جڑے ویلے گھر ویندے میاں مائی تے اندی زال آدھی ہے میں تے کو ہٹکیا ہم جو اتھے رکے نا میری نصیحت تے عمل نہیں کیتا دوجی گھن ہے او دی اچھا کوئی ڈر نہیں اپنا نصیب ہے اے اپنا نصیب کو ملسی میاں مائی ولدے جاڑے بادشاہ دی کچہری ویندے وزیر مشیر پوچھدن ہاں میاں مائی بوہڑ دے پاتر گھن ہے میاں مائی آدیش سہیں بہر محل دے بہر دیکھو سارے بوڑھی ہیں یہ بہر دے دن سارے بوہڑ دے درخت ہیں حیران تے پریشان تھینن جو میاں مائی کم دکھا دیتے دوجے جڑے پھلاں والی مالن میاں مائی دے گھر ویندی ہے ڈیدھی ہے جو میاں مائی دی دوجی زال تو پہلی تو بھی ڈاڈھی سونی ہے پھلاں والی بادشاہ کو وانتے آدھی ہے بادشاہ سلامت والے گھر بھی شہزادے ہیں پر میاں مائی ہن جڑی دوجی زال پر نہیں جائے اے تا پہلی تو بھی ود کے سونی ہے بادشاہ دے دل کاپے پوندن وزیراں مشیراں کو آدھے جو بادشاہ میاں مائی کو ایجھے چنگولے پھساؤ جیندے تو بچ نہ سکے وزیر مشیر بہت سارے چالی چلدن پر میاں مائی انہاں کو دیوال نہیں دیندا چھیکڑ سیں وزیر مشیر سازش کریندن جو بادشاہ سلامت میاں مائی کو اپنی مندری دیون میاں مائی دے نال بادشاہ سیر سانگے بیڑی تے سوار تھی تے دریا وچ ونجن دریا دی کندھی تے ونجن جڑے ویلے بیڑی پہنچے دریا دے ادھ بادشاہ میاں مائی تو مندری منگن جو ایک میاں وزیر مندری کو ہاتھ مارتے مندری دریا سٹا دے سی میاں مائی مندری نہ دے سکسی تے بالآخر میاں مائی کو سزا دیتی ویسی این طرح بادشاہ اپنے مقصد کامیاب تھی ویسی بس سہیں سازش دے مطابق میاں مائی تو بادشاہ اپنی مندری بیڑی وچ منگدے ایک وزیر ہاتھ مارتے مندری دریا سٹ دیندے بادشاہ ناراض تھی ویندے ادے میاں مائی مندری ہنے پیدا کر میری ہیرے والی مندری کتھے نہ تے گھاڑی وات لے سا بس سہیں مارکا ایک ہفتے دی میاد میاں مائی کو دتی ویندی ہے ایک ہفتے دے اندر اندر مندری نہ ملی تو میاں مائی کو گھاڑی وات لے دیتا ویسی میاں مائی مایوس نمانا اداس تھی تے گھر آندے پہلی گال پوچھ دیے ول خیر تے ہے کوئی بادشاہ نہ مارو گال تو نہیں پاتا میاں مائی آدھے مندری بادشاہ دی ڈھے پئیے او منگدے میں کتھوں دیواں اندی زال آدھی بھلا تھی وی جڑے ڈیڑے تے کو وال دیتا ہا او میرے کول محفوظ ہے او کو سیک تے دے او کیڑے کام آسی بس سہیں میاں مائی ڈیڑے دے وال کو بھا دے سیک دیندے سارے ڈیڑر میاں مائی دے ویڑے چوندن ڈیڑا سردار دے حکم کر میاں مائی تیرے تے کئی اوکھی بن گئی ہے تیرا وڈا احسان میرے تے میاں مائی آدھے جو بادشاہ میں کو مندری منگ دے آخرکار ڈیڈر مندری کو کٹ کے دے دیندن میاں مائی بادشاہ کو مندری وائن دیندے حیران تے پریشان رہے ویندے آخرکار او مرکڑے کو جڑا ہے سیک دیندے جڑا ناگ نے دتا آئی ناگ کو آدھے ہی بادشاہ کو ڈنگ میں کو سارے میں کو جڑا ہے عذاب دیتی کھڑے آخرکار او ڈنگ مرندے جڑے ڈنگے دے بادشاہ بیمار تھی ویندے حکیم طبیب علاج کرندن بادشاہ کو آرام نہیں آندا چھیکڑ سائیں بادشاہ
نگاراں مروا دیندے جڑا بادشاہ کو آرام کروے سی اد بادشاہی دے سی او جڑا ہے دھی دا ساکھ دے سی آخرکار میاں ماہی اوندا علاج کرن دے بادشاہ دا جماترا بنویں دے جڑے ویلے جماترا بن دے عیش و عشرت دی زندگی گزریں دے تے پچھلے ظالموں کو بھول میں دین آخرکار ان کی پہلی ذال آدھی ہے میاں ماہی